مولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم ثم صل عليه۔ برادران اسلام، سورہ مریم یہ آیات نمبر 15 سے آگے حضرت مریم کا دوسرا واقعہ اللہ نے بیان کیا ہے۔ پہلے واقعے دے اندر حضرت زکریا علیہ السلام دے متعلق جرا مشرکین زمانہ دا عقیدہ ہا کہ وہ بھی ہو سکتے کہ اتنی عمر دے اندر اللہ نے اتنی عمر دے اندر بچہ ہو وجنا، بیٹے دا مل وجنا، معلوم ہوتا ہے کہ انہاں دے کول بھی کوئی اختیار ہے۔ اللہ کریم نے اودی نفی کی تھی حضرت زکریا علیہ السلام دے واقعہ مکمل بیان کرنا کہ میرا زکریا کتنا عاجز، کتنا کمزور، اور اپنی زبان نال اپنی عاجزی تے کمزوری دے تذکرے کر رہے ہیں، اپنی محتاجی اپنی زبان نال بیان کر رہے ہیں کہ یا اللہ میرے ہڈیاں بھی کمزور، میرے بال بھی سفید، میری بیوی بھی بانج، فہب لی اپنی وجہ اپنی مرضی نال دے وڑی، ملت ان کا اپنی جناب جو عطا کرنے۔ و دوسرا شعبہ اے آ کہ چلو حضرت زکریا علیہ السلام دی تے گل سمجھ آ گئی، وقت حضرت مریم شادی بھی کوئی نہیں، بدکارہ بھی کوئی نہیں، کسے نو نہ اپنا چہرہ وکھایا ہے، نہ کسے دے سامنے آج تک آئی، بغیر موسم دے پھل بھی ملے، اور اللہ کریم نے بغیر کسے دے ہاتھ لائے بیٹا بھی عطا کر دیتا، اور بیٹا بھی او جڑا بچپن دے اندر ماں دی گود دے اندر بولے آئے۔ اے جڑا کمال ہے، معلوم ہوتا ہے مریم دے ہتھیں بھی کچھ نہ کچھ ہے تو ضرور نہ، کہ جیڑی وجہ تو وہ سارے کمالات دکھا رہی ہے۔ اللہ نے اوندی بھی محتاجی دا تذکرہ کیتا ہے، اوندی بھی عاجزی دا تذکرہ کر کے فرمایا ہے اے مریم دے اپنے واس دی گل نہیں، اے بھی اساری قدرت دا نمونہ ہے۔ میں عرض کیتا کہ اللہ قانون بڑھایا ہے بندیاں واسطے، قانون انسان واسطے بنیا ہے، قانون مخلوق واسطے بنیا ہے، قانون انسان واسطے بڑھیا ہے تے رحمان دی قدرت ہے۔ میرا رب قانون دا محتاج نہیں، میرا رب اسباب دا محتاج نہیں، میرا رب آلیاں دا محتاج نہیں، میرا رب ذریعہ دا محتاج نہیں۔ اللہ کریم بغیر ذرائع دے، بغیر اسباب دے، بغیر کسے دے ہیل حجت تے قانون دے، اللہ کریم اپنی قدرت دا مظاہرہ اور طاقت بھی کھا کے یہ ثابت کر دیندہ ہے کہ جہان دے اتے کوئی رب ہے، جہان دے اتے کوئی رب ہے کہ جیندی قانون بھی چلدا ہے، جیندی قدرت بھی چلدی ہے، جیندی حکومت بھی ہے، جیندہ تصرف تے اختیار بھی ہے، اور جیڑا کچھ وہ کرے تے کر سکتا ہے، او دے کولو پوچھن والا بھی کوئی نہیں۔ لا یسأل اما یفعل وهم یسألون، جے او کرن تے آونجے تا اس طرح بھی کردا ہے کہ آدم نو بغیر ماں تے باپ تو پیدا کر دیندا ہے، کرن تے آوے تے اما حوا نو بغیر ماں تو پیدا کر دیندا ہے، کرن تے آونجے تا عیسیٰ علیہ السلام نو بغیر باپ تو پیدا کر دیندا ہے۔ اے سارے قدرت دے نمونے تے قدرت دا جڑا نظارہ ہے، اللہ اپنی الوہیت تے ربوبیت دا سکہ مناون واسطے کردا ہے، اور وکھا دیندا ہے کہ جڑا اے سب کچھ کر سکدا ہے وہی عبادت دے لائق ہے۔ سبحان اللہ، وہی کیا ہے؟ عبادت دے لائق، سجدیاں دے لائق، نظر و نیاز دے لائق، منت منوتی دے لائق۔ حاجات اور مشکلات دے اندر جرا پھس جاوے او دوسرے دا مشکل کشا تے حاجت روا نہیں ہوندا، حاجت روا تے مشکل کشا وہ ہے کہ جرا حضرت مریم نو مشکل دے اندر پھسی ہوئی ہے، تکلیف ہے، درد سے ہے، اتنی کمزور ہے تے اللہ دے اے سامنے کھجور ویندی پئی ہیں،
اللہ اے سامنے کھجور ویدی پئی ہے جیا اللہ ویکھیا ہے اللہ فرماندے نے وقت غم کرن دی کیڑی گول ہے وحزی الیکی بھی جزے نخلا کے تو ساکت علی کے روتا بن جنیا اس کھجور نو ہلا تینو پتہ لگ ونجنا ہے کہ اے سکی کھجور تو تر و تازہ کھجور بھی میں آپ گراونی ہے تے تلے تیرے چشمہ پانی دا بھی چلدا پیا ہے اے قدرت دے نمونے ویکھ جیرا اللہ تینو سکی کھجور تو تر کھجور دے سکدا ہے او تینو بیٹا دے کے تیری مشکل کشائی بھی کر سکدا ہے اللہ اے اللہ دی قدرت ہے اے کیا ہے اللہ دی قدرت ہے اللہ اکبر اللہ کریم فرماتے ہیں واذکر فی الکتاب مریم اس قرآن مقدس دے اندر حضرت مریم دا تذکرہ بھی ہے اذ انتبذت من علیہا مکانا شرقیا جس وقت وہ اپنے مکان سے اپنے رشتہ داروں سے تو اور تعلق والوں سے علیحدہ اذ انتبذت من علیہا اپنے گھروں علیحدہ ہو گئی مکانا شرقیا علیحدہ مکان دے کونے دے اندر مشرقہ لے پاسے فاتخذت من دونہم حجابا اس نے اتھے پردہ بڑھایا ہے پہلے آج کل تو غسل خانے دا نظام ہے نا اگے کوئی نہ ہوگا تے بس عورتاں غسل کرن واسطے اپنا انتظام کر دیا علیحدہ پردہ بناونا علیحدہ جگہ بناونی تے فرمایا فاتخذت من دونہم حجابا حضرت مریم نے علیحدہ اتے پردے دی جگہ بنائی اپنا غسل تے وضو تے پاکیزی حاصل کرن واسطے فارسلنا الیہا روحنا اساں اتے بھیج دیتا اپنا فرشتہ روح حضرت جبرائیل دا لقب ہے روح الامین روح الامین اللہ نے تھڈوئی اعتراض مکایا ہے فارسلنا الیہا روحنا کیونکہ اللہ نو پتہ نہ بھی اگو مولویاں ہونا ہے تے انہاں حاشیے چڑھاونا ہے انہیں کیا کرنا ہے حاشیہ چڑھاونا ہے کہ فرشتہ نہیں آخری علی والا کی میں تینوں پتر دیون آیا فرشتہ دے سکتا ہے جبرائیل دے سکتا ہے نبی نہیں دے سکتا نبی دے سکتا ہے فلانا دے سکتا ہے فلانا دے سکتا ہے بس تک مولوی تھندہ منہ کر کے آتا ہے میں نہیں دے سکتا ہاں ساری گل بھیں بھیں کے تے گل آئی اپنے اتے کیونکہ یہ جو لگا ہوا ہے نا اللہ اکبر اللہ کریم نے گل ہی مکا دیتی ہے فرمایا فارسلنا الیہا روحنا اساں بھیجئے تے آپ بھیجئے جنوں بھیجا جاوے او مشکل کشا جیرا آ جاوے میرے کول کسے دا خط آئے او آمن والا آپ نہیں گل کر رہے او کسے دی پہنچا رہے ارسال کر رہے ہیں ارسال انگلش دے اندر انہوں کیا آدھے سینڈ کرنا والا یہی آدھے نا سینڈ کیتا تے اگو رسیو کرنا والا کوئی اور ہوتا ہے ہاں اے جبرائیل سینڈ کرنا آیا ہے رسیو حضرت مریم کیتا ہے تے جس سینڈ کیتا ہے اور رب ہے جس سینڈ کیتا ہے وہ کون ہے رب اللہ آپ بھیجے اللہ نے آپ بھیجے جبرائیل اپنی مرضی نال نہیں لے آیا جبرائیل دی اپنی طاقت نہیں کیوں اللہ دے پیارے پیغمبر امام الانبیاء محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے کول حضرت جبرائیل نہیں آئے آج بھی نہیں آیا تے کل بھی نہیں آیا 3 دن گزر گئے 3 دن گزرن دے بعد اللہ دے پیارے پیغمبر آمنہ دلال دے کول آئے اللہ دے پیغمبر نے فرمایا جبرائیل 3 دنہ تو بعد کیوں آئے ہو حضرت جبرائیل عرض کر دن سونا تیرے رب دا حکم نہیں آیا تیرے رب دے حکم تو بغیر میں نہیں آنا اللہ آپ بھیج دے تے اللہ آپ کر دے فرمایا فارسلنا الیہا روحنا فتمثل لها بشرا سویا اور اندر وہ سارا نور ہی نور ہے اندر وہ سارا فرشتہ ہی فرشتہ ہے اتو صرف چمڑے دا پردہ ہے کہ دا پردہ ہے چمڑے دا پردہ ہے تے مریم او عورت ہے جنوں قرآن اللہ دا ولی یاد ہے
اجے تے ماں دے پیٹ چوں باہر آئیے نا، ماں دے پیٹ دے اندر ہے، ماں بھئی دعا کر دیے تے آدھی ربنا اے پروردگار میرے پیٹ دے اندر جیڑی شے وی آئی مینوں تیرے محررن تیرے واسطے آزاد کر دیتے، فتقبل منی اینو میری طرف قبول کر لے۔ جس وقت مریم پیدا ہو گئی ہے، حضرت مریم دی اماں نے ویکھیا سورہ آل عمران تیسرا پارا، جس وقت حضرت مریم دی اماں نے ویکھیا ہے اے تا بیٹی پیدا ہو گئی ہے، اے تا دھی جم پئی ہے، اس وقت آدھی ربا ولیس الذکر کالانثی، اللہ جڑے کم پتراں کرنے ہوندے او کم دھیاں نہیں کر سکدیاں، او کم دیاں نہیں کر سکدیاں۔ اس وقت اللہ کو دعا کر دیا دی انی اعیذھا، اللہ میں نو تیرے حوالے کر رہی ہاں، تیرے سپرد کر رہی ہاں، انی اعیذھا بکا وذریتھا من الشیطان الرجیم، اللہ ان شیطان کو بچائی رکھی۔ سبحان اللہ۔ ہاں شیطان دا حملہ نہ ہومن دے بھی اللہ، اینو بھی تیندی اولاد نو بھی، اے او مریم ہے جیڑی اللہ دے پیغمبر حجرے دے اندر داخل ہوندہ ہے تے ویکھ دے کہ بغیر موسم دے پھلاں دا دسترخوان لگا ہوئی ہے، اللہ دا پیغمبر آدھے یا مریم انا لک ھذا، او مریم اے بغیر موسم دے پھلاں دا دسترخوان کی دعا ہے، وہ تو اتنا تا اللہ دی ذات دے اتے بھروسہ رکھ رہی ہے، اتنا تے اللہ دی ذات دے اتے کامل اعتماد تے یقین ہے۔ فاروق اعظم مسجد دے نمازی ہو، اللہ اکبر، اللہ دے پیغمبر دی پرورش دے اندر آن علی اللہ دی بندی دا عقیدہ ویک، اللہ کرے اللہ تیری میری دی بہن بہو بیٹی نو ہیو عقیدہ نصیب کر دے وے، انجنے سا کیا حضرت تو آدھا نظر کرمیں تو آدھیاں برکتیں تو آدھے نال جوراندے بیاں، اس واسطے کہ کیوں آکھے آتا آکھ تا سکتی ہے کہ اللہ دا نبی اور نبی وڈا ہوندہ یا ولی؟ نبی آئیں اللہ دے نبی دا شان زیادہ ہے یا ولی دا؟ ہاں اللہ دے نبی دا شان زیادہ ہے، اور ولی دے قرب چران نال نفع ملدا ہے یا نبی دے قرب دے نال گل کرے تا کسے حد تک منی بھی جاوے تے گل ٹھکدی بھی آئی، لیکن حضرت مریم نو پتا کہ ایندے واسطے اندر کوئی شے کوئی نہیں، اس واسطے حضرت مریم آدھی قالت هو من عند اللہ، حضرت اللہ دی طرف آئین تے جیرا میرا اللہ اے دسترخوان دے من والا ہے او کسے دے موسمہ دا محتاج، ان اللہ یرزق من یشاء بغیر حساب، جیرا اتنا پختیاں گلا کرے او فاروق اعظم والو او اللہ دا ولی ہوندے، ہاں جیرا توحید دی دعوت دے او ولی ہے، جیرا شرک پھیلاوے او ولی نہیں، جیڑا لباس ننگا رکھ کے رکھے، جیڑا وجود ننگا رکھے سنت دے مطابق لباس ہی نہیں او ولی نہیں، ولی او ہے جندے وجود نو ویدی ہی رب یاد آ جاوے۔ ہاں اساں ولیاں دے منکر نہیں، اے تینوں کسے غلط پٹی تے لایا ہے کہ اے ولیاں دے منکرن، اساں اللہ دے ولیاں دے منکر نہیں، پر ولی انہوں مندیاں جنہوں ویدی خدا یاد آتا ہے۔ ہاں جیرا توحید دی دعوت دے وے، جیرا سنت دا پرچار کرے، جیرا اللہ دے قرآن نو پڑھ پڑھ کے لوگاں نو سناوے تے آکے ایک کوئی اللہ مشکل کشائے اور کوئی کچھ نہیں کر سکتا، او اللہ دا ولی ہے۔ بہرحال ہن ایک لباس دا پردہ ہے صرف، اور اللہ دی ولیاں نو اے نہیں پتہ کہ اے آمن والا کون ہے، اے آمن والا کون ہے، اللہ دی ولیاں نو اس گل دا پتہ
نہیں معلوم ہوتا ہے کہ پردے دیاں اوٹاں دے وچوں پردے دیاں پرداں دے وچوں ویکھن دے جانن والا کون ہے؟ اللہ دی ذات ہے۔ تے اس وقت ڈر کے آدھی قالت انی اعوذ بالرحمن منک ان کنت تقیا، اے اللہ دے بندیا میں اللہ دی پناہ چاہنی ہاں تیرے کولو، ان کنت تقیا اگر تیرے دل دے اندر کوئی ڈر تے خوف ہے۔ حضرت جبرائیل نے دیکھا اے ڈر گئی، دیکھے ہو گئی ڈر گئی ہے، خوف زدہ ہو گئی ہے، فوراً آنن فانن اگلی گل نہیں کی تھی، قال انما انا رسول ربک، گھبراؤ نہیں بی بی جان، میں تہاڈی طرف اللہ دا رسول یعنی میں تہاڈے کول پیغام لے آیا، پیغام پہنچاون آیا ربے کے تیرے رب دی طرفوں، لے آبلا کی غلامن زکیہ تاکہ تینوں پاکیزہ بچہ دیتا جاوے۔ قالت انا یکون لی غلام، حیا والیاں دے تقدماں دے تلو بھی زمیناں نکل جاندیاں، جدن ایو جیاں کوئی موقع بڑھ جاوے، ایو جیاں ماحول آ جاوے تے وقت اوکھا ہو ویندے۔ حضرت مریم دے قدماں چوں زمین نکل گئی، حیران تے پریشان ہو گئی ہے تے آدھی قالت انا یکون لی غلام ولم یمسسنی بشر ولم اکو بغیا، من پتر کنے ہونا ہے، ولم یمسسنی میں تے نکاح بھی نہیں کیتا، میرے نال تک کسے بندے نے اج تک مینوں ہاتھ بھی نہیں لایا، ولم اکو بغیا تے میں بدکارا بھی کوئی نہ۔ قال کذالک، حضرت جبرائیل آدن قال کذالک تیرا رب پیاد ہے، ایو تے ساڈا کمال ہے، اے بھی کاف تشبیل الکمال ہے۔ اللہ فرماتے ہیں او مریم ویکھ تے صحیح اللہ دی بندی، اگر نکاح دے نال بچہ ہونے قانون ہے، میں قدرت وکھاونی ہے، قانون اپنے کول رکھو، میں اللہ قانوناں دا محتاج ہاں، اس واسطے فرمایا قال کذالک انی آری ہونئی، قال ربک ہوا علی حینون، فرمایا اے کرنا تیرے رب واسطے کوئی مشکل بھی کوئی نہیں۔ تے دوسری گل تسلی دے اندر آئی، فرمایا وَلِنَجْعَلَهُ آیۃ للناس، اساں اس تیرے بیٹے نو لوگاں واسطے نشانی بڑھائے، ورحمت منا تے ساری طرفوں رحمت ہے، لوگاں واسطے نشانی ہے تے ساری طرفوں کیا ہے رحمت تے انعام ہے، وکان امرا مقضیا تے اساں فیصلہ کر دے بھی تے وقت بدل دے کوئی نہ، ہن جیڑا فیصلہ ہونا ہو گیا ہے اے ہو کے رہنا ہے، فعملت فانتبذت به مکانا قصیا، حضرت جبرائیل نے پھونک ماری، حمل ہو گیا ہے تے وقت حمل دے نال انہیں چلدیاں اونچی جگہ تے پہنچیے، فاجا المخاض الى جذع النخلہ، اتے کھجورے تلے پانی دا چشمہ جاری ہے، قالت یا لیتنی، حیا والیاں دے نظریے تک اللہ کرے اللہ ہر ایک دی مسلمان دی دین و حیا نصیب کر دے، ہاں اے دھی دی عزت دے اتے داغ لگ جاوے، ماں باپ جیندے ہی مر جاندے نے، اللہ اکبر، اللہ کرے اللہ ساری دی عزتاں نو محفوظ رکھے، اللہ کسی دی عزت تے داغ نہ لگن دے میرا دوست، اے بہت اوکھا کام ہے، اس واسطے کہ ماں باپ جیندے ہی دنیا تو چلے جاندے ہیں، اللہ اکبر۔ حضرت مریم ہن وضع حمل بھی ہو گیا ہے، بچے دی آمد دا وقت آون والا ہے، اللہ دا قرآن آد ہے، قالت یا لیتنی مت قبل هذا وکنت نسیا منسیا، آئے افسوس اس دن آمد تو پہلے میں مر کیوں نہ گئی، اگر مر منجا تے کنت نسیا منسیا، ہن تے میں بھولی بھلکڑ دے بھولی بسری ہو گئی ہوا، کسے نو پتہ ہی کوئی نہ ہویا کہ تے مریم بھی کدی آئی ہے کہ کوئی نہ، فنادا من تحتہا، حضرت جبرائیل تلے کھلائے، آدھے گھبرانی کیوں ہے، پکاریا تلو اللہ تحزنی
جاری گنن دی ضرورت نہیں قد جعل ربک تحت کی سریا تیرے رب نے تیرے دل میں چشمہ جاری کر دیتا ہے وحزی الیک حرکت دیو انو تھوڑا جیاں ویک اس کھجور علی تنے نو تساقط علیک رطبا جنیا تیرے واسطے اللہ کریم نے تر و تازہ کھجوراں دا انتظام کر دے وڑے فکلی وشربی کھجوراں بھی کھاؤ وقت پانی بھی پیو وقری آئینا تے اس پتر نو ویکھ کے تے اپنی اکھاں بھی ٹھنڈیاں کر اولاد نیک ہوئے نا تے ماں باپ دی اکھاں ٹھردیاں اللہ کرے اللہ نیک اولاد عطا کرے ہاں جی فرمایا وقری عینا اکھاں ٹھنڈیاں کر فَإِمَّا تَرَيْنَ مِنَ الْبَشَرُ باقی رہی گل لوگاں دی ہن تو اتھو لے کے جاؤں رہی گھر والے پاسے تے راہ دے اوتے تینوں لوگاں ویکھنے تے ملنے فَإِمَّا تَرَيْنَ اگر کوئی تینوں ویکھ لوے من البشر انساناں وچوں کوئی تے فقولوا لی انی نذرت للرحمن انہاں دے سامنے ایک ہی گل کرنی ہے میں اج کسے دے نال نہیں بولنا اس واسطے کہ میں روزہ رکھیا ہویا ہے اپنے رب دے نام دا ہاں میں روزہ رکھیا ہے اپنے رب دے نام دا اے پچھلی شریعت دے اندر ہے اس شریعت دے اندر کوئی نہیں مسئلہ سمجھو پچھلی شریعت دے اندر جس طرح باقی چیزاں تو منع کھاؤنا پیونا جماع سب کچھ روزے دی حالت دے اندر اسی طرح خاموش رانا بھی روزے دے اندر آ کہ کسے نال کلام بھی نہیں کرنی یہ پچھلیاں شریعتاں آج جڑے لندے پیر آدھے نا بھی فلانے نے چپ دا روزہ رکھیا ہوا ہے اے ناجائز ہے یہ کوئی جائز نہیں کوئی چپ شپ دا روزہ نہیں بس اسرے پچھلیاں شریعت دے اندر اللہ دے پیارے پیغمبر آمنہ دلال محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی شریعت دے اندر چپ دے روزے دا کوئی تصور نہیں اگر کوئی رکھ دے تو اپنی مرضی نال رکھ دے اس دین دے اندر بگاڑ تے بدعت تے رسم کی دیے صحیح کام تے شریعت دے مطابق یہ کام نہیں سمجھو کہ نہیں اللہ اکبر حضرت نے اللہ کریم نے فرمایا وقولی انی نذرت للرحمن میں نظر بنی ہوئی رحمان واسطے صومن روزے دی فلن اکلم اليوم انسیا آج تو بعد میں کسے نال آج دے دن کلام نہیں کرنا اے گل کر دینی فعتت بھی قومہا تعملو جلے ہن قوم دے سامنے آئیے تے اگو قوم کے آگے آئے تے وقت اللہ کریم کنج دفاع کیتا ہے اپنی بندی دا وہ کل پڑھ سائیں اللہ تعالیٰ عمل دی توفیق بخشے الحمدللہ